اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین قرآن دی تلاوت ایدہ اجر اور ثواب امام محمد باقر علیہ السلام ارشاد فرمیندن، اگر کوئی شخص کھڑے ہو کے نماز دی نیت کرے اور نماز دے بھی جڑا قرآن پڑھ دے، اللہ ہر کلمہ دے عوض اون دے نام اعمالی 100 نیکی درج فرمیشی۔ اگر کوئی کھڑ کے نماز نہیں پڑھدا، بہ کے نماز پڑھ دے اور اون دے قرآن دی تلاوت کریں دے تو تیرا میرا آقا فرمیندے اللہ ہر حرف اور ہر کلمہ دے عوض اس شخص دے نام اعمال دے وچ 50 نیکی درج فرمیشی۔ اگر کوئی نماز دے وچ تلاوت قرآن نہیں کر رہا، ویسے قرآن دی تلاوت کر رہی ہے تو مولا فرمینن اللہ ہر حرف اور ہر کلمہ دے عوض اس تلاوت کرنے دے نام اعمال دے وچ 10 نیکیاں درج فرمیشی۔ والحمدللہ رب العالمین۔